آپ بیٹے رل کے، کوئی کوازا نائی، کوئی گھوڑی نائی، کوئی پھٹا نائی، صرف پتھر آئی، پتھر دوتے چاڑ کے تے ہو کعبہ شریف بنایا. جلے ہاتھ تو اتنا نکل گیا تو وات آکے اللہ تبارک و تعالیٰ نے اس پتھر نو حکم دیتا، اے پتھر تو لوگ آنستے بے جانے، میرے نبی آستے جاندار بن. نبی نو جتنی اونچائی ضرورت تھی وے پتھر اونچا تھی ونجے، پتھر اونچا تھی ونجے، شامل وقت سکڑ آوے، پھر اونچا تھی ونجے شامل سکڑ آوے. تو ساکھ سو کنجے ہو سکتا ہے قرآن اچ موجود ہے. موسیٰ علیہ السلام دا اسا، موسیٰ علیہ السلام دا اسا، جس وقت بکریاں حضرت موسیٰ علیہ السلام چرا چرا کے تھک ونجے ہا، آپ سامپون دا آئی اسا کھڑا تھی ویندا آئی. حضرت موسیٰ علیہ السلام دا اسا بکریاں نو پرائے وانڈے چڑائی وڑن دیندا. موسیٰ اسا دن سوٹی نو، موسیٰ علیہ السلام دیو چھڑی اور سوٹی بکریاں دے اگو پھر کے انہوں نے پچھا کر گھندی آئی. حضرت موسیٰ علیہ السلام دا اسا کوئی سپ آ ونجیا تو اس نو کھا ویندا آئی، کوئی شے اگے آ ونجیا اس نو بکریاں دے تے حملہ کریا کھا ویندا آئی. لیکن وہ وڈا ہی نائی تھیندا، وہ موٹا ہی نائی تھیندا، سوٹی دی سوٹی میں رہندی آئی، سپاں دے سپ کھا ویندی آئی، جسامت وچ نائی ودی. یہ قرآن ہے اس واسطے کہ اے موسیٰ علیہ السلام دا اسا تو لوگاں واسطے بے جان ہے، موسیٰ علیہ السلام واسطے جاندار بن ون. اے پتھر لوگاں واسطے بے جان ہے مگر میرے نبی واسطے جاندار بن ون. اس جگہ تے میرے نبی نو اونچائی تے ضرورت ہوئے، پتھر اویں آر اونچا تھی ونجے، انہیں آر تو اونچا تھی ون تے پتھر اونچا تھیندا تھیندا یہاں تک کہ آج بھی حاجی اس پتھر دی زیارت کردہ ہے. مقام ابراہیم دے اتے 2 نفل رکھے گئے شکرانے دے کہ اتھے آ کے ابراہیم علیہ السلام دی ارواح کتھے نو لوگ جڑے آدن کے ارواح کوئی نہیں، ایصال ثواب کوئی نہیں، مرن آلے دا نام و نشان کوئی نہیں. حاج تے ویندے مقام ابراہیم دو تے 2 نفل رکھے گئے، 7 چکر کعبے دے لا تے اس تو بعد 2 نفل مقام ابراہیم تے پڑھ تے وقت صفا مروہ تے ون تے وقت سار دے وال ختم کرا، حلق اور کسر کرا، وقت اس تو بعد وقت عمرہ پورا تھی سی اتھے 2 نفل پڑھنے پوسن. یہ نفل کیڑی گال دن؟ ابراہیم علیہ السلام دی ارواحن، ابراہیم علیہ السلام دے روح نو ایصال ثوابن کہ انہاں دے ایصال ثواب کر. اس واسطے کہ جس کعبے دے چکر مار رہے ہیں، جس کعبے نو خدا دی بارگاہ دے وچ وسیلہ پیش کریندا پیا ہے، جس کعبے نو سامنے رکھ کے گڑ گڑا کے دعائیں منگدا پیا ہے، جس کعبے نو سامنے رکھ کے اپنے گناہن یاد کر کے آنسو بہندا پیا ہے، یہ نعمت، یہ کعبہ، یہ تعمیر ابراہیم علیہ السلام دا صدقہ تھا. یہ اتھے آ کے نفل پڑھتے نفلاں دا ثواب ابراہیم و اسماعیل دی روح نو پہنچا چھوڑ. تو معلوم تھیا بھئی یہ ایصال ثواب پچھو پچھاونے پوندن، پچھو ثواب پہنچتا ہے. پچھو نفل پڑھو، فرضی نماز نہیں نفلی، نفلی نماز پڑھو تے پچھو اگر کوئی آدمی پچھیندا ہے تو مرن والے دی روح نو مل دے اور مرن والے دی روح نو پہنچ دے. حضرت ابراہیم علیہ السلام نے کعبہ شریف بنا گھدا. اس تو بعد اے ابراہیم علیہ السلام دا کیڑا امتحان آئی؟ اے ابراہیم علیہ السلام دا اولاد دا امتحان آئی کہ جنگل اچ اولاد نو آج تو کئی سال پہلے چھوڑ گیا آئی تے وقت آج آیا ہے تے آج آ کے تے وقت اس نے کعبہ بنایا ہے. اولاد دے امتحان چی کامیاب تھی ہے. دوسرا حضرت ابراہیم علیہ السلام دے ہوتے وقت دوجا اولاد دا امتحان آیا کہ حضرت ابراہیم علیہ السلام دا کیا جی بیٹا اسماعیل علیہ السلام، جس وقت بعضہ نے آکھا 7 تے بعضہ نے آکھا 9، 7 یا 9 سال دہائی تو وقت آکھا اس امتحان اچ تک کامیاب تھی گئی ہیں کہ اپنے ہیں جی بال بچہ بیوی نو جنگلے چھوڑا ہے. ہن ان کر اپنے اس کیا جی خواب دے وچ ڈٹھا کہ اسماعیل علیہ السلام نو ذبح پیا کریں دے حضرت ابراہیم علیہ السلام. کتنے موقع دے ہوتے میں خواب دی اہمیت قرآن اور حدیث چو بیان کردہ رہا کہ خواب دے وچ گیڑی آئی ہوئی گال ہوئے اس نو نقش برآب نہ سمجھو، اس نو فریب نظر نہ سمجھو، اس نو کوئی عام کہانی نہ سمجھو، بلکہ خواب اللہ دے قرآن اچ خدا دے طرفوں نبیاں جیاں ذات اور پاک ہستیاں نو آئن اور انہیں اس خواب نو عام نہیں سمجھا. خواب تو انہوں نے ایک حقیقت حاصل کی تھی، خواب تو انہوں نے ایک سبق حاصل کیتا ہے. ابراہیم علیہ السلام نو خواب آیا
کہ خواب آیا کہ میں نے انی ارا فی المنام، منام خواب، ارا دیکھتا ہوں، انی میں خواب دے وچ دیکھدا، کہ دیکھدا کہ خواب وچ میں دیکھدا کہ میں اپنے بچے نو ذبح پیا کریندا۔ انہاں کہ خواب ہے تے خواب دے وچ کچھ چیزاں یہ جیاں ہوندیاں بھئی جیویں بندہ دیکھدا ہے اونیاں نہیں کرنیاں پوندیاں، تے کچھ چیزاں یہ جیاں ہوندیاں جیویں خواب آندا ہے اونیں ہوندا ہے، اوویں ہوندا ہے۔ بعض خواب الٹ ہوندے ہیں، اس دی تعبیر الٹ، اس واسطے آکھا گیا کہ خواب نو ایک معبر تے سپرد کر، خود آپ اس دے وچ کیا جی کیڑے مکوڑے نہ کڈ، معبر دے سپرد کر۔ تے بعضاں نے آکھا کہ خواب جیو جی آسی انہی ہو سی، تے بعضاں نے آکھا کچھ خواب ہے جو انہیں دے اپوزٹ ہوندے ہیں، الٹ پلٹ ہوندے ہیں۔ خواب وچ اگر کہیں ڈٹھا ہے کہ میں ہسدا پیاں، اس دی تعبیر اے وے کہ اس نو کوئی ایسا مسئلہ پیش آسی کہ وہ روسی، غمگین تھی سی۔ تے خواب وچ اگر کہیں بندے ڈٹھا کہ میں رو رہیاں، اس دی تعبیر اس نال کیتی گئی تے تینوں کوئی خوشی مل سی۔ رومن دی تعبیر خوشی نال تے کھلن دی تعبیر رومن نال کیتی گئی، بالکل الٹ پلٹ ہو گئی۔ تو بعض تعبیراں الٹ پلٹ ہوندیاں تے لگدا ہے بھئی مینوں خواب آیا ہے کہ میں انی ارا فی المنام، ڈٹھے میں خواب دے اندر کہ میں بیٹا ذبح کر رہے ہیں، ذبح تے پھر آ کے بیٹا ذبح کر رہے ہیں، تے پھر آ کے خواب ہے کوئی لازمی تو نہیں بیٹا ذبح کرنا ہے، اس واسطے لگدا ہے کہ میں جس شے نال محبت کردا، جس شے نال جانوراں دے وچوں میں وہ جانور ذبح کر چھوڑاں، اٹھ انہاں ذبح کر چھوڑے، کتنے اٹھ ذبح کر چھوڑے۔ دوسری رات پھر خواب آیا انی ارا فی المنام، وات دوجے دی وات خواب آیا، پچھلی رات دا ٹائم تے وات خواب آیا کہ بیٹا ہکو بیٹا تے اوہ ذبح، انہاں کہ لگدا ہے وہ اٹھاں دی قربانی اللہ دی بارگاہ قبول نہیں تھی، کوئی چوکھے دیمنے پوسن 100 اٹھ ذبح کر دیتا، 10 وات 100۔ تیسری رات پھر اللہ دی نبی حضرت ابراہیم علیہ السلام نو پھر خواب آیا، او ابراہیم علیہ السلام اس سے جھات خواب پہ دے دن، جڑی جھات ہوتے اپنے بے آب و گیا جنگل دے اندر، بے وادن غیر ذی زرع عند بیتک المحرم، جڑی جھات ہوتے او اپنے کنبے قبیلے نو بال بچہ نو چھوڑ گیا، اتھے ستے پہن، اسے جنگل والی جھات ہے۔ وقت خواب آیا بیٹے نو ذبح کریں دے پہن، نہ کہ لگدا ہے 100 اٹھ دی قربانی بھی قبول نہیں تھی۔ تیسری رات پھر خواب آیا اے ابراہیم علیہ السلام، ادھی اے تعبیر نے جڑی تو کٹدا ودا ہے، جی میں ڈیدھا پہ آئے انہیں آر ذبح کرنا پوسی، انہیں آر ذبح کرنا پوسی۔ نبی اور امتی دے خواب وچ فرق ضرور ہے، کوئی شک نہیں فرق ضرور ہے، لیکن خواب نو نبی کتنی اہمیت دیتی ہے کہ خواب وچ آیا ہے بیٹا ذبح کر، نبی نے آکا ٹھیک ہے۔ اللہ نے فرمایا ایو جی خواب ڈٹھائی، ایو جی تعبیر کرنی پوسی، تو ابراہیم علیہ السلام نے بیٹے نو ذبح کرنے واسطے لٹا چھوڑے، حضرت اسماعیل علیہ السلام نو لٹا چھوڑا ہے، تے اسماعیل علیہ السلام دوتے چھری چلائی، اے تیری قربانی دی ابتدا ہے، جڑے میں ڈھگ سارے موڑ جوڑ کٹ کے تے پھر مسئلہ تن اتھے لے کے آیا کہ حضرت ابراہیم علیہ السلام دا امتحان ہے، تے پھر آکے حضرت ابراہیم علیہ السلام نے اسماعیل علیہ السلام دی گردن دیتے چھری چلائی تے نائی چل دی، چھری نائی چل دی، کیوں؟ اس واسطے کہ اللہ نے اپنی مخلوق بڑی پیاری آئی، اتھے اگر چھری چل ونیا تے آج بیٹنا دوتے چھریاں پیاں چل دیاں ہوئے نا، آج تساں خوشی دے وچ بیٹھے ہو، عید پیاں دیئے تے آج تساں رو رہے ہو وہ کہ آج جمعہ تے جمعرات والے دی بیٹا ذبح ہو ویسی 5 دن تے 6ویں دن بیٹا ذبح ہو جائے گا، اس نو مل لو، اس نال کھیل لو، اس نال گلاں کر لو، اس واسطے کہ جمعرات والے دی بیٹے دا سر کوئی نہیں ہونا۔ اللہ تعالیٰ نے فرمایا مینوں اے تے قبول نہیں، عید دا معنی ہوندا خوشی، تے خوشی دے موقع تے آنسو پہ گردے ہون، خوشی دے موقع تے لوگ پہ روندے ہون، خوشی دے موقع تے والدہ اپنے بیٹے نو پہ چمٹ دی ہوئے، میرا حکم بھی اس نے پورا ضرور کرنا ہے، میرے حکم دے مطابق اس نے چھری بھی ضرور چلامنی ہے۔ اس واسطے ہے ابراہیم علیہ السلام دے ہاتھ تے چھری، تو اسماعیل علیہ السلام دی گردن تے نہ چلیں، آکے کیوں؟ آکے تھوڑا ایک صبر کر، نہیں چلنا کہ کیوں؟ آکے میں نو اپنی مخلوق پیاری ہے، ایک
تے دوجی وجہ کہ وے چھری نہ چلن دی، دوسری وجہ کہ وے چھری نہ چلن دی، کہ دوجی وجہ چھری نہ چلن دی اے وے کہ اس اسماعیل علیہ السلام دی اولاد دے وچوں، اے سن اسماعیل علیہ السلام دی اولاد دے وچوں اس دے دو بیٹے ہومن، حضرت ابراہیم علیہ السلام دے ایک اسماعیل ہے تے ایک اسرائیل ہے، اسماعیل تے اسرائیل، اسرائیل علیہ السلام دی اولاد دے وچوں جتنے نبی ہو سن، یعقوب علیہ السلام، یوسف علیہ السلام، یہ سارے بنی اسرائیل ہو سن، بنی اسرائیل تے اسماعیل دی اولاد دے وچوں جڑا نبی ہو سی وہ محمد الرسول اللہ ہونا ہے، وہ محمد الرسول اللہ ہونا ہے۔ آج اسماعیل دے گردن دے تے چھری چل گئی، یہ دے صلب دے اندر، یہ دی پشت دے اندر نور محمد چمکدہ کھڑوتا ہے، نور محمد چمکدہ کھڑا ہے، وہ اگھا منتقل نہ ہو سکسی ساستے کہ بچہ ہے 7 سالاں دا تے ذبح ہو گیا تے نور تائیں دفن ہو ویسی، نور تائیں راہ ویسی، پوری دی پوری کائنات محمد الرسول اللہ دے جلوہ دے کل محروم راہ ویسی، آخری نبی تا ہوئے، لوگانو پکڑ پکڑ کے جنت الفردوس دے وچ پہنچا من والا تا ہوئے، لوگانو میری معرفت دا نور دے من والا، خدا دا قرب دے من والا، اللہ وحدہ لا شریک نال ملامن والا تا آخری نبی ہے، کہ اگر اے ذبح تھی گیا تا او پیدا کو نہ تھی سنگسی، اس واسطے آئے چھری ذرا غور کر، اگر اسماعیل علیہ السلام دوتے چل دی تو بڑا ستیہ ناس ہوندہ ہے، اس واسطے انج نہیں کرنا، ہون یا اللہ میرے واسطے حکم کیے وے کہ تو مند ہو جا، بالکل بالکل تو ادھوتے چل نہیں، کہ پھر کہ صبر کر، جڑی جگہ دیوتے ایسا تینوں منع کیتا ہے کہ نہ چل، اس سے جگہ دیوتے جنت الفردوس دے وچوں دمبا آئے گا، تو اس دوتے چل پومیا کہ وات کے وے، کہ ابراہیم علیہ السلام سمجھے سی میں اسماعیل علیہ السلام نو ذبح کر چھوڑا ہے، بس ذبح جنت الفردوس دے دمبن کرے سی تے ثواب میری بارگاہ دی اندر اپنے بیٹے دی قربانی دا پاگن سی، اے اصل حکمت دیا۔ میں آج مسئلہ سن کے آیا، میں نے صاف کہ اسماعیل علیہ السلام دی گردن تے چھری کیوں نہیں چلی، یہ تو مسئلہ عام ہے، مشہور ہے کہ اسماعیل علیہ السلام دی گردن تے چھری نہیں چلی تے جنت تے جو دمبا آ گیا، لیکن اگلی گل دسا کہ اسماعیل دی گردن تے چلی کیوں نہیں، چلی کیوں نہیں، اس واسطے کہ اسماعیل دی صلب وچ، اسماعیل دی پشت وچ، اسماعیل دے اندر نور نبوت آئی، اس دی اولاد چھو اگاں محمد الرسول اللہ پیدا ہو منا ہائی، اے وڈا ڈاڈا پڑلاڈا جھڑاڈا ونج بندا ہائی، ای دی اولاد چھو محمد الرسول اللہ پیدا تھی منا ہائی، ہاشم آمنا ہائی، وط عبد المطلب آمنا ہائی، وط عبداللہ آمنا ہائی، وط محمد الرسول اللہ آمنا ہائی۔ اے چھری اگر تو چل گئی کہ اے ساری نسل نہ آ سکسی، بس اس دا ظہور ضروری ہے، اس دی آمد ضروری ہے، لنگ پار کو لوں اور وار جو آئے، رنگ پار اور وار کو لیندہ آئے، ود قسمت گئی ہے اون جھا دی، یہ جھاتے قدم ٹکیندہ آئے، کہندی خاطر بھا گلزار بنی، کہندوں ہیں جی اگ دے کولوں بچویندہ آئے، وہ ظفر حضور دا نور تہائی جڑا قدسیاں نو جھکویندہ آئے، ایو تا نور مصطفیٰ ہی جیسے سامنے قدسی جھک دے رہن، فرشتے قدسی جھک دے رہن، لہذا اے چھری تو دوتے نہ چل، تا چھری نہیں چلی، کیوں نہیں چلی، اس واسطے کہ حضرت اسماعیل دی اولاد دے وچوں حضور پیدا تھی منا ہائی، آپ صلی اللہ علیہ وسلم دی پیدائش تھی منی آئی، اس واسطے نہیں چلی۔ یاد رکھو کہ جس وقت حضرت اسماعیل علیہ السلام دی گردن تے چھری چل دی پئی آئی تے جنت دے وچوں دمبا آ گیا ہے، اودی میں یار کھل بھی لتھی ہے، اودیاں لتاں بھی محفوظ تھیاں، ٹھیک ہے کہ نہیں جی، پائے سری کھل یہ 3 چیزاں محفوظ تھیاں، کعبہ شریف دی چھت دے وچ، کعبہ شریف دی چھت دے وچ حضرت اسماعیل علیہ السلام تو بعد قریش نے تعمیر کیتی آئی، انہاں کعبے دی چھت وچ یہ محفوظ کر کے رکھ چھوڑی، وقت عبداللہ بن زبیر تعمیر کیتی، قریش تو بعد حضور دا صحابی آئی، یہ 3 چیزاں اسی کعبے دے وچ ایک جالا بنایا، او دے وچ اس نے محفوظ کر کے تے رکھ دیتی، اس کے بعد حجاج بن یوسف تعمیر کی تھی، بھاویں جو یہاں بندہ بھی آئی، لیکن اسا کہ نہیں، جنت دے دمبے دیاں ہیں جی یہ کھال لے، جنت دے دمبے دیاں نشانیاں ہیں، جنت دے دمبے دی سریے نشانیاں علامتاً
میرا دل نہیں کریں دا میں انہوں ضائع کراں، اس وقرہ ایک محفوظ جالا بڑھایا تو دے وچ محفوظ کر کے رکھ دیتی. لیکن بد نصیب و بد قسمت دور 61 ہجری دا جس تو حضرت ابو ہریرہ ہاتھ چاچا دعا منگدا ہائی کہ 61 ہجری تو پہلے میں موت دے دے. کیوں؟ اس واسطے کہ 61 ہجری او دور ہے جنت دے دمبے دی کھال نو اگ لا دیتی ویسی، جنت دے دمبے دے سری نو کعبے دے جالے اور چھتے چچا کے تنور چھٹ دیتا ویسی، جنت دے دمبے دے جنگاں نو جلا کے راکھ اور بھسم کر کے ادیاں سواما نو دریاواں دے وچ بہا دیتا ویسی. اے 61 ہجری دا دور ہے. اس واسطے یا اللہ من اس 61 ہجری دے دور تو پہلے موت دے دے. او دور کہندا ہائی 61 ہجری دا دور یزید دا دور آئی. یزید آیا سارا نالو پہلے اسا کا کعبے دا وہ جالا کھولو. اے لوگ کہ ہاں شرک بدعت کریں دا ودہ ہے آدھے اس کعبے دے جنت دے دمبے دی کھال پئیے تے سری پاوے پین تے اے پہ آئے تے او پہ آئے. پرے کرو اس نو بھالاؤ، اس شرک نو ختم کرو. انہاں نشانیاں دا کوئی وجود نہ ہوئے. اس واسطے کہ صرف اللہ بس. اے یزید دا نظریہ آئی، اے یزید دی سوچ آئی جس نے تبرکات نو آگ لائی، جس نے تبرکات نو جلایا، جس نے تبرکات نو ختم کیتا. اے نظریات یزید میں سے تھے. حضرت امام جلال الدین سیوطی نے تاریخ الخلفاء وچ یزید دیاں کئی نحوستہ نقل کیتیاں، لیکن انہاں کہا اس جئی نحوست بھئی وڈی کئی نحوست نہ ہو سی. شہید حسین حضرت امام علی مقام امام حسین دی شہادت والی او بھی بہت بڑا ظلم ہے. وہ اپنی جاتے وہ وکھرا ہے، لیکن جڑی اس اے کیتی ہے گھٹ اے بھی کوئی نہیں. اس آقا اے تبرک ہے آدھیو کہ اتھے جنت الفردوس دے دمبے دی برکت پئیے. کدو برکت آئی؟ گوشت کھاتا گیا ہے، ہر شے اڑ پڑ گئی ہے. اس سچ کدو برکت آئی؟ اور یزید عبداللہ بن زبیر کون تھا؟ عبداللہ بن زبیر محمد الرسول اللہ کا صحابی تھا. اگر تبرکات کو ختم کرنا، تبرکات کو جلانا، تبرکات سے برکت نہ لینا یہ محمد الرسول اللہ کا بتایا ہوا عقیدہ ہوتا تو عبداللہ بن زبیر کے عقیدے سے تیرا عقیدہ کوئی بڑا اور مضبوط تو نہیں ہو سکتا. عبداللہ بن زبیر حضور دا صحابی آئی، اس کا اس تبرک نو رکھ دیو، اس تبرک نو رکھ دیو. اس واسطے کہ اس دوتے نبی دے ہاتھ لگے ہوئے. حضرت ابراہیم نے اس کھال نو چھلا مچھا آئی نا، تو ابراہیم اللہ دا نبی آئی. اس دوتے نبی دے ہاتھ لگے ہوئے، اس دوتے جبریل دے ہاتھ لگے ہوئے. اس واسطے اس نو تبرک نو محفوظ کرو. عبداللہ بن زبیر رسول اللہ کا صحابی تھا جس نے تبرکات کو حفاظت دی. پتہ چلدا پیا ہے جڑے نیک لوگاں دا تبرک ہوندے نے، تبرکات انہاں نو محفوظ کر کے رکھنا چاہیے. تیرے کوئی ہے جی اباؤ اجداد دے وچوں کہ نیک بندے دا والد دا کوئی کرتا ہے، کوئی قمیص ہے، کوئی تصویر ہے، کوئی تسبیح ہے، کوئی عصا ہے، کوئی مصلی ہے، کوئی جانماز ہے، کوئی چارپائی ہے، خاص اس دے وچ اللہ دی برکت موجود ہے. تو تمامیاں تریڈیاں نمازاں پڑھداں سے تیرے پرانے بڑھڑے انہاں مسلاں دوتے باہ کے گئے، انہاں تہجد اسے دے پڑھیے، اس چارپائی دے پاوے دوتے تسبیحاں انہاں کھلاریاں، انہاں تسبیحاں دوتے انہاں 24,000 مرتبہ اللہ اللہ کیتا ہے. اس تبرک دے وچ برکت جس وقت اللہ دیاں آفتاں دیاں سونے مسئلہ، جس وقت اللہ دیاں آفتاں دیاں تو اللہ تبارک و تعالیٰ دے طرفوں آفتاں دے کاننے چو نپ کے آکھا ویندا ہے. یہ حدیث ہے، اوے آفتو جاؤ پھیل جاؤ دنیا دوتے، مگر جتے کوئی میرے نیک بندے دا تبرک موجود ہوئے اس گھر دا حیا کرائے. یہ نہیں بے دوتے وانج کے کیا جی برس ویسو تو سانک سو بھائی سارے گھر بڑے تبرکات ہیں نیک لوگاں دے وڈیراں دیتے، سارے گھر ہی تو مصیبتاں آدیاں. حضرت سری سختی کوئی مصیبت آوے آتا شکر کریں دا آئی، کوئی مصیبت آوے آتا شکر پڑھ دا آئی. بھائی مصیبت بیماری تیرے ہوتے آوے ہاں میں بیماری دے آمن تی شکر کریں دا. کیوں؟ اس کا میری سوچ دیکھ، جیڑی بیماری میں دے آن دیئے اس تو وڈی بیماری میں دے داں، جیڑی مصیبت میں دے آن دیئے اس تو وڈی مصیبت در میں آنکھ رکھ داں تو میں شکر کریں نا. یا اللہ شکر او نہیں دیتی، یہ چھوٹی دیتی اچھا میرے چاون جوگی ہے تے پچاون جوگی ہے، تیرا شکر ہے. تو جو او دے میں ہاں
تو او دے علاج دے تو میرے کول پیسے کوئی نہ تے جو او دے میں ہاں تو او دا علاج تو میرے کول نہیں تیندا تیرا شکر ہے اے اولیاء دی سوچ یا بیماریاں تے انہاں شکر کیتا اس واسطے کہ سوچ نو مثبت رخ والے پاسے گھن گئے منفی رخ والے پاسے نہیں گھن گئے تے جنہ میں جڑی گل پیا کردا کہ حضرت عبداللہ بن زبیر نے کعبے دی چھت وچ موجود جنت الفردوس دے دمبے دی کھل انہاں دیاں اس دیاں جنگاں اور پھر اس دی سری کیوں محفوظ کی تھی انہاں کہ اس نو نبی دے ہاتھ لگے ہوئے اس نو نیک بندہ دے ہاتھ لگے ہوئے معلوم تھیا یہ تبرکات ہوں دے ہیں نیک بندہ دے انہاں نو محفوظ رکھنا رسول اللہ علیہ السلام دے صحابہ دی سنت بھی ہے صحابہ دا طریقہ بھی ہے اور صحابہ دا سلیقہ بھی ہے تو اے اس دمبے دی کھل محفوظ آئی لیکن یزید نے آ کے اس نو کے کر چھوڑا اس نو جلا چھوڑا تو اے باقاعدہ طور دوتے انہاں دا ہیں جی ثبوت ملتا ہے اور انہاں دا حوالہ موجود ہے حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن کہ پھر کہ قیامت والے دن دو سواریاں ہو سن قیامت والے دن دو سواریاں ہو سن دو کیڑیاں آکے ایک سواری تو ہو سی کشتی دی شکل دے وچ تے بئی سواری ہو سی گھوڑے دی شکل دے وچ او کشتی دی شکل دے وچ او مسجد ہو سی جس مسجد دے وچ تو جمعہ ادا کرنا ہے سبحان اللہ جس مسجد دے وچ تو جمعہ ادا کرنا ہے بندہ کشتی تے چڑھا ودا ہوئے تے کشتی نو ڈبن نہ دیون والا بھی نال ہوئے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے ویندا بندہ خدا کول پیا ہوئے وات کتنی چاسو سی کدے ویندے پیو میں فرانس پیا وینا کتھے ویندے پیو میں روس پیا وینا کشتی دوتے چڑھ کے تے کتھے ویندا پیا ہے میں اللہ کول ویندا پیا تے کشتی نو کون چلاون والا ہے محمد الرسول اللہ آپ گھن کے ونجण والا ہے چلاون والا محمد مصطفیٰ ہوئے تے ویندا بندہ اللہ کول پیا ہوئے قیامت والے یار اللہ دی بارگاہ چ نبی کتھے ونجنا ہے تا او ٹھیک آقا پیر نصیر الدین شاہ صاحب رحمتہ اللہ علیہ دے والد صاحب کہ انہوں نے فرمایا کبھی اپنا جلوہ دکھا کملی والے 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 کوئی زہد پر کوئی تقوی پہ نازاں کوئی زہد پر کوئی تقوی پہ نازاں مجھے تیرا ہے آسرا کملی والے ہے مجھ کو تیرا آسرا کملی والے ہے مجھ کو تیرا آسرا کملی والے کبھی اپنا جلوہ دکھا کملی والے کبھی اپنا جلوہ دکھا کملی والے ہے مجھ کو تیرا آسرا کملی والے اتھے نہیں تے اتھے دیکھ سوں اتھے کس شکل دے وچ اسی جا رہے ہو سوں آکے کشتی دی شکل وچ سواری ہو سی تے دوسری آکے جڑی دوسری سواری ہو سی وہ گھوڑے دی شکل وچ ہو سی وہ گھوڑے دی شکل کیڑی ہو سی آکے عبدھا یا ہیل متایا آکے جڑیاں قربانیاں ہو سن انہاں قربانیاں نو اللہ تبارک و تعالی گھوڑے دی شکل لے دے سی اس قربانی نو اللہ تبارک و تعالی گھوڑے دی شکل دے دے سی آکے قربانی گھوڑے دی شکل دے وچ آوے سی بندے نو پچھا ویسی بھئی پرانی طرز و عمل نو پسند کرے نہ یا کوئی نویں طرز و عمل نو پسند کرے نہ اگر پرانی طرز و عمل نو پسند کرے نہ تو کشتی تے چڑھ ون اگر آدم جلدی ونجا تو گھوڑے تے چڑھ ون اس واسطے او تیری او سواری ہے جسے تو جمعے تے نمازاں پڑھدا ہے اے تیری او سواری ہے جڑی محبت خلوص نال تینے ابراہیم دی سنت رسول اللہ دی سنت سمجھ کے تینے قربانی دے جانور نو ذبح کیتا اس واسطے فرمایا اے قربانی دا بہت بڑا درجہ اور ثواب اور فضیلت ہے فرمایا گیا لکل شعرۃ حسنۃ
کہ ہر چھوٹے تو چھوٹے وال دے بدلے اللہ تبارک و تعالی بڑی تو بڑی نیکی عطا کر دے. اے بھی قربانی شریف دا درجہ فضیلت اور ثواب ہے. اگر بندے دے کول اپنی استطاعت ہے تصدقوا عن نفسکم وعن موتاکم، اپنے آبا و اجداد اور میت جڑے تو دنیا تو رخصت تھی گئے لوگ موتا ہیں انہاں دی قربانی کرنا، اے بھی حضور صلی اللہ علیہ وسلم دے طرز عمل تو ثابت اور کیا جی احادیث طیبات وچ موجود ہے. اور فرمایا گیا کہ تکبیرات اے انتہائی اہم مسئلہ ہے. تکبیرات کے نے کہ تکبیرات نامی دی صبح تو لے کے 13ویں دی اثر تک اے تکبیرات اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد. اے او تکبیر ہے کہ جڑی حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے نو ذبح کر دے وقت اے پڑھی آئی، اللہ نو پسند آ گئی، آج تک اس نو مروج کر دیتا، راج کر دیتا. فرمایا نامی دو اثر تو لے کے نامی دی صبح تو لے کے 13ویں دی اثر تک، نامی دی صبح دی نماز تو بعد اگر کوئی بندہ جماعت نال پڑھے اس دوتے بھی، اگر کوئی بندہ اکیلے نماز پڑھے اس دوتے بھی 3 مرتبہ اے تکبیر پڑھنا اے سنت ہے، تے 1 مرتبہ اے تکبیر پڑھنا اے واجب ہے. یہ ایسا واجب ہے تکبیر کہ اس دے چھوڑن دے ہوتے کوئی اس دی قضا نہیں لیکن سزا ہے، قضا نہیں تے سزا ہے. یہ او واجب ہے، اگر چھٹ گیا تو دی کوئی قضا نہیں. کیوں؟ اس واسطے کہ ہیں جی وہ نماز لگی گئی، جب وہ نماز لگی گئی تو وطبعی بندہ وہ نماز نہیں پڑھ سکتا. اس واسطے کہ دیگر دی نماز اگر آدمی نے پڑھی ہے تو ولا وقت دوبارہ دیگر نہیں پڑھ سکتا. اگر آدمی نے ہے جی شام دی نماز پڑھیے تے تکبیر رہ گئی ہے وہ ولا وقت دوبارہ 3 فرض نہیں پڑھ سکتا. تے اس دی قضا اسے واسطے نہیں جو ولا نماز بندہ نہیں پڑھ سکتا، جدہ او نماز نہ پڑھ سی اس سالیاں تکبیراں بھی نہیں پڑھ سکتا. اس واسطے فرمایا اس واجب دی انتہائی احتیاط کرنی ہے، اس واسطے کہ اس دی قضا نہیں، اس دے ترک دے ہوتے اس دی قضا نہیں لیکن اس دے ترک اور چھوڑن دوتے سزا ہے. ہاں جس طرح مرد اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد پڑھ سی، اسی طرح عورتوں دوتے بھی ہے، عورتوں دوتے بھی یہ تکبیر اسی طرح نماز تو بعد 3 مرتبہ پڑھنا سنت ہے، 1 مرتبہ پڑھنا فرض ہے، واجب ہے. انہاں تک پہنچاونا یہ تھوڑا واجب ہے، انہاں تک پہنچاونا یہ تھوڑا فرض ہے کہ انہاں تک کہ تساں پہنچا سکتے ہو لازمی طور دوتے کہ انہیں آ رہے مسئلہ ہنے اگر پڑھسو تا تھوڑا واجب ادا تھی ویسی، نہ پڑھسو تا چھٹ ویسی. تے ایسا ہے چھوڑو نے کہ دی ولا قضا کونی تی دی سزا ہی سزا ہے. یہ تکبیرات دا مسئلہ آ گیا. باقی مسئلہ آ گیا قربانی دی ہے جی گوشت دا، وہ دے 3 حصے اور 1 حصہ اپنے واسطے، 1 حصہ دوست احباب واسطے اور 1 حصہ غربا واسطے. اور پھر فرمایا کہ قربانی دی کھل ہر اس جگہ دوتے دیو جڑا مصرف ہوئے، یعنی مدارس دینیہ کہیں بھی دینی مدرسے دوتے اپنے عقیدے دے کہیں دینی مدرسے دوتے اگر کھال تھوڑی پہنچ گئی ہے وہ اپنے مصرف تے پہنچ گئی ہے، او دا ثواب، او دا درجہ، او دی فضیلت تھانو موصول تھی ویسی، حاصل تھی ویسی. لیکن جی میں پہلے بھی اپنے اس مدرسے دا اس موقع دوتے خاص طور دوتے خیال کر دے ہو، ہن بھی اس موقع دوتے اس مدرسے دا خاص طور دوتے خیال کرنا ہے. جنہ دی آمد و رفت میرے کول رہ دیئے، مدرسے چ رہ دیئے یا جمعے دے موقع تے رہ دیئے، انہاں دے اگو تفصیلاں کرنیاں تے وڈیاں وڈیاں کہانیاں پیش کرنیاں کہ انج مسئلہ ہے تے تعمیر ہے تے شروع ہے تے طلباء دی ضرورت ہے تے نامکمل ہے، یہ کوئی فائدہ نہیں. اس واسطے کہ جڑی شے میں تھانوں دسیساں وہ تھوڑے کان سن سن تے جڑی شے باہر نکل کے تساں آپ دیکھ سو وہ تھوڑیاں اکھاں دیکھ سن. لیس الخبر کل معاینہ، سنی ہوئی گال دا درجہ پچھے ڈٹھی ہوئی دا اگھیں. اس واسطے تھوڑے سامنے اس تفصیل دی ضرورت نہیں. اتنا خیال کرو کہ جس جگہ دوتے دے وہ دینی مصرف ہوئے. تیسرا مسئلہ رہ گیا عید دی نماز دا. عیدگاہ مغربی دے اندر انشاءاللہ 7:15 بجے عید دی نماز ادا کی تھی ویسی. مغربی عیدگاہ دے اندر 7:15 بجے انشاءاللہ تعالی 7:15 بجے عید دی جماعت کھڑی تھی ویسی. او لوگ کہ جڑے جلتی
عید پڑھن دے خواہش مند ہوندے کہ جلدی جلدی پڑھو تے جلدی جلدی جانور نو ڈہا دیو، یہ دا شریعت دے وچ کوئی تصور نہیں۔ ہر شے دے وچ ہیں جی دیر ہووے، ہر شے دے وچ آہستگی ہووے، اس واسطے اپنی مرکزی مغربی عیدگاہ دے وچ چھوٹیاں چھوٹیاں مسیتاں جنہاں دے وچ ہیں جی عیداں شروع کر دتیاں گئیاں ہیں، خیال کرے سو کہ جڑی جہاد تے عید تھی وے اتھا ہی بندہ پڑھے۔ انشاءاللہ 7:15 بجے عیدی نماز کھڑی ہوئے سی۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔